ڈاکٹر عصمت اللہ زاہد بڑے سوہنے انداز تے بہت اک نویکلے لہجے چ گل کر رہے سن۔ ساڈے لئی نویکلا ہے، باقی دنیا جاندی ہے ڈاکٹر عصمت اللہ زاہد، ایہناں دا جو مقام ہے پنجابی ادب دے حوالے نال۔ دوستو، ہیر وارث شاہ اجیہا قصہ ہے جیہدے وچ ثقافت، سیاست، سیادت، معاشرت، اس توں بعد جو کجھ وی بین الاقوامی یا قومی حالات سن اس ویلے دے، سارے اوہناں نے بیان کیتے سن۔ ماورائیت، مابعد الطبیعیات، ہر چیز وارث شاہ چ، جیویں کہ ڈاکٹر صاحب نے ہیر دا سراپا بیان کیتا، فیر اگر گل کیتی جائے ویداں حکیماں دی تے ہیر وارث شاہ چ تہانوں اوہ وی لبھن گے، پنڈت، پروہت، مولوی اوہ وی لبھن گے، ہر شے ہیر وارث شاہ وچ موجود ہے۔ اک مکمل تصویر کشی ہے پنجاب دی۔ ہن میں اج دے اس اکٹھ دے پردھان ڈاکٹر اقرار صاحب نوں، ڈاکٹر اقرار خان ستارہ امتیاز، اوہناں نوں دعوت دین توں پہلے اک نظم وارث شاہ تے لکھی سی اور سر دے ناویں لانی، کیونکہ اج دا سارا پروگرام اور the credit سر دے سر۔ Please, big hands. جو حالات سیگے، میں اوہنوں ذرا کجھ تلمیحاتی انداز چ پیش کیتا ہے جی۔ وارث شاہ دی، دیس پنجاب دی کل تصویر۔ دیس پنجاب دی کل تصویر، وارث شاہ دی سجری ہیر۔ دیس پنجاب دی کل تصویر، وارث شاہ دی سجری ہیر۔ ماں بولی دا ہار سنگھار، پڑھ لے قصہ ہیر دا یار۔ ماں بولی دا ہار سنگھار، پڑھ لے قصہ ہیر دا یار۔ تک پنجاب دا نالے حال، لکھدا وارث نال کمال۔ اکھر اکھر ڈونگھیاں باتاں، اکھر اکھر ڈونگھیاں باتاں، سائنس مذہب تے ذاتاں پاتاں۔ اکھر اکھر ڈونگھیاں باتاں، سائنس مذہب تے ذاتاں پاتاں۔ پنڈت ملا جوگی ناتھ، پنڈت ملا جوگی ناتھ، کنی مدرا ٹھوٹھا ہاتھ، پوئٹک لائسنس۔ کنی مدرا ٹھوٹھا ہاتھ، پیریں چھالے دکھیا چال، لکھدا وارث نال کمال۔ سوتر لیڑے چرخے کوکر، سوتر لیڑے چرخے کوکر، بالن چونتے چلھے پھوکر۔ سوتر لیڑے چرخے کوکر، بالن چونتے چلھے پھوکر۔ نگدے، مٹھائی دی قسم، نگدے برفی ڈھیر سوغاتاں، حلوے مانڈے صوم صلاتاں۔ نگدے برفی ڈھیر سوغاتاں، حلوے مانڈے صوم صلاتاں۔ پیر قلندر وجد دھمال، لکھدا وارث نال کمال۔ پنجاب دے میلیاں ٹھیلیاں چ کجھ چیزاں، پنڈاں تھاواں چ ککلی، کشتی، بھنگڑے گیت۔ ککلی، کشتی، بھنگڑے گیت، مرگاں شادی جمن ریت۔ ککلی، کشتی، بھنگڑے گیت، مرگاں شادی جمن ریت۔ لاگی، جھنڈ تے گجرا گہنا۔ لاگی، جھنڈ تے گجرا گہنا، دھی دو دا اوہ طعنے سہنا۔ لاگی، جھنڈ تے گجرا گہنا، دھی دو دا اوہ طعنے سہنا۔ قابل غور مصرع ہے جی۔ تے قیدو دا ابلیسی جال، لکھدا وارث نال کمال۔ قیدو دا ابلیسی جال، لکھدا وارث نال کمال۔ تخت ہزارہ رانجھا جھنگ، تخت ہزارہ رانجھا جھنگ، چوچک سیداں قیدو لنگ۔ تخت ہزارہ رانجھا جھنگ، چوچک سیداں قیدو لنگ۔ بلوچ مراد تے سیدی رانی، رانجھے ہیر دی پیار کہانی۔ ہیر دا پیکر حسن جمال، لکھدا وارث نال کمال۔ تے آخری بند ہے جی، کنکاں چول، ساڈی یونیورسٹی ہن ایتھے شامل کر لئی جی۔ کنکاں چول کماد پرالی، کنکاں چول کماد پرالی، مجھاں ڈھگے ٹل تے ہالی۔ کنکاں چول کماد پرالی، مجھاں ڈھگے ٹل تے ہالی۔ پنچھی پاندھی، چڑی چوک دی نال جو ترے پاندھی پئیاں ددھ دے وچ لدھائیاں۔ پنچھی پاندھی ددھ لویرے۔ کنکاں چول کماد پرالی، مجھاں ڈھگے ٹل تے ہالی، پنچھی پاندھی ددھ لویرے، کاشف کشف تے رات سویرے۔ کاشف کشف تے رات سویرے، رتاں دی مستانی چال، لکھدا وارث نال کمال۔